جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات میں نبی پاک دیاں مسکراہٹاں پیا دسدا جے میرے پاک پیغمبر علیہ السلام کنا کنا جگہ تے مسکرائے نے۔ میں تیسری روایت سنانی چاہندا جے، اے دیاں وی راوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے۔ سیدہ عائشہ دی چھوٹی جنی عمر تے سیدہ پاک کھلونیاں دے نال کھیڈیا کردیاں۔ ایک دن سیدہ نے اپنے کھلونے رکھے ہوئے نے، اپنے کھلونیاں دے نال پیاں کھیل دیاں نے۔ آمینہ دے لال نے ویکھیا نبی علیہ السلام ویندے نے کہ سیدہ پاک دیاں کھلونیاں اندر ایک گھوڑا ہے جدے پر نے پراں والا ایک گھوڑا موجود ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے عائشہ نی میری اے عائشہ، عائشہ اے جیڑا تیرا گھوڑا ہے اے دے پر نے گھوڑیاں دے تے پر نہیں ہویا کر دے۔ ناروالیو پتا جے ماں جی عائشہ کتنیاں ذہین نے، ماں جی بچپن اندر ہی بڑیاں ذہین نے۔ آمینہ دے لال فرماندے نے عائشہ اے تیرا جیڑا گھوڑا ہے اے دے تے پر نے گھوڑیاں دے پر نہیں ہویا کر دے۔ تے سیدہ پاک بڑیاں ذہین نے فرماندیاں نے سونیو جے میرے گھوڑے دے پر نے تے سلیمان پیغمبر دے گھوڑے دے وی تے پر سن، سونیو او دے پر سن او دے ورگئی میری گھوڑے دے پر نے۔ جدو عائشہ رضی اللہ تعالی عنہ دا نبی پاک نے جواب سنیا تے ناروال دے حباسیو آمینہ دے لال مسکرا پیندے نے، میرے پاک پیغمبر ہس پیندے نے۔ میرے آقا فرماندے نے عائشہ واہ عائشہ، حضرات میرے پاک پیغمبر نو محبتیں بڑیاں نے عائشہ نال، میرے آقا نو پیاری بڑا عائشہ دے نال۔ آمینہ دے لال فرمایا کر دے کائنات دے ربا اللہ میں اپنیاں بیویاں دے درمیان عدل کرنا انصاف کرنا وا ربا اللہ پر میں نو اس بات تے معاف کر دیں، عائشہ دی محبت میرے دل اندر سب تو زیادہ ہے، اللہ میں اپنیاں بیویاں اندر عدل کرنے والا انصاف کرنے والا میں، پر سونیا عائشہ دیاں محبتاں میرے دل اندر پر تیرے ولوں ہی زیادہ نے۔ حضرات آمینہ دے لال بڑیاں محبتاں اپنی بیوی عائشہ نال فرمایا کر دے۔ حضرات جو بات میں دسنی چاہنا آمینہ دے لال علیہ السلام مسکرایا کر دے۔ نبی علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے لوگوں زیادہ کہہ کے بن کے ہسیا نہ کرو، زیادہ بلند آوازاں کر کے نہ ہسیا کرو، اے دلانو مردہ کر دیندا جے۔ اللہ دے سامنے رویا کرو، اتھرو بہایا کرو، آنسو سٹیا کرو، کیونکہ تیری آنکھ وچوں ڈگے ہوئے اتھرو دا رب دے ہاں بڑا ہی وزن ہے۔ حضرات یہ چوتھی حدیث سیدہ عائشہ تو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونیا میں نبی پاک دیاں مسکراہٹاں پیا سنانا وا۔ ایک دن نبی علیہ السلام اپنے گھر اندر موجود نے، میرے آقا تشریف فرمانے تے میرے پاک پیغمبر دی کسی اور بیوی نے کھانا تیار فرمایا ہے، ایک برتن اندر ڈال کے تے آمینہ دے لال علیہ السلام نو تحفہ بھیجیا۔ آمینہ دے لال سیدہ عائشہ دے گھر اندر موجود نے تے سیدہ عائشہ ویندیاں نے نبی پاک اج میرے گھر اندر نے کھانے دیاں واریاں بھی میں عائشہ دیاں نے، کون میرے ہوندیاں کوئی اور نبی پاک نو کھانے کھلائے، اے عائشہ نو برداشت نہیں۔ سیدہ عائشہ نے جدو ایک کھانے والا برتن چکیا، چھوٹی جائی عمر ہے نا، سیدہ عائشہ نے کھانے والا برتن پکڑے آئے، ہاں جی کدھروں کھانا آیا ہے کدے واسطے آیا ہے جی نبی پاک نو فلاں اپنی بیوی دا کھانا بڑا پسند ہے، نبی پاک دی اسے بیوی نے نبی علیہ السلام واسطے کھانا بھیجیا ہے۔
ہے سیدہ عائشہ سونکنا سونکنا ہی ہوندی ہے پاویں نبی دیاں بیویاں کیوں نہ ہون عائشہ رضی اللہ تعالی عنہ نے کھانے والا برتن پکڑیا تے زور نال زمین تے مار کے تے برتن توڑ دیتا آمینہ دے لال علیہ السلام سارا منظر ویکھی جاندے نے نبی پاک علیہ السلام نے جدو ویکھے عائشہ نے برتن توڑ دیتا ہے آمینہ دے لال مسکرا پے آقا فرماندے نے عائشہ واہ عائشہ سیدہ عائشہ دی اس ادا تے نبی پاک مسکرا پے آمینہ دے لال ہس پیندے نے کائنات والے او نبی پاک دے مسکراہٹ نو اپنا شعار بناؤ اے دے اندر بڑیاں ہی بڑے فائدے جے اوے لوگو یار ہسنا کتے پائی جاندہ ہے مسکراندے تے اسی اکثر رہنے ہیں کسے نو مسکرا کے ملنا بھی تے صدقہ ہے کسے مسلمان مومن ویر نو او دے آن تے اچھے طریقے نال مسکرا کے ملنا بھی نیکی ہے آمینہ دے لال علیہ السلام دی طرح مسکرایا کرو حضرات زیادہ کہت کے بن کے نہ ہسیا کرو زیادہ آوازاں بلند کر کے نہ ہسیا کرو کیونکہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے یہ دلانو مردہ کر دین والی چیز ہے حضرات آئیے میں پنجویں حدیث نبی پاک دی سنانی چاہنا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اے لوگوں میرے پاک پیغمبر دی ایک صحابی ہے ایدہ چھوٹا جنہ بچہ ہے اے بچہ وفات پا جاندہ ہے نبی علیہ السلام نو اطلاعہ ملیاں سونیوں توڑی فلاں صحابی دا بیٹا وفات پا گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے نے حضرات غم دے نالے عورت نہ ڈھالے اے صحابیہ غم اس قدرے دے سر تے سوار ہو چکا ہے انہوں پتہ ہی نہیں میں اپنی زبان اندروں لفظ کی ادا کرنے نے حضرات جدو دے بیٹے نو غسل دیتا جا رہے ہیں اے اپنی زبان وچوں بے ساختہ لفاظ کٹ دیئے تے بول کے ہم دیئے اے نبی دیو صحابیو میرے پتر نو ٹھنڈے پانی نال نانوائیو کتے میرا پتر ماری نہ جاوے کتے میرا پتر فوت نہ ہو جاوے غم دی وجہ تو انہیں الفاظ کہہ چھڑے آمینہ دے لال علیہ السلام نے اطلاعہ ملیاں سونے عورت انج بیان دیئے نبی پاک علیہ السلام فرمان دینے صحابیو ایدہ غم میں دے اتے غالب آگے ہیں لیکن انہیں ویکھو گل کھمیں دکھی دی آمینہ دے لال مسکرا پہ آقا فرمان دینے یار جڑا پہلو ہی اپنے رب کل پہنچ چکے ہیں پانی ٹھنڈا ہوئے یا تتانو کی فائدہ ہے حضرات آمینہ دے لالے تھے بھی تھوڑا جنہ مسکرا پہ واہ میری صحابی ہے تے کہ میں دیاں گلہ کی دیاں نہیں ہے حضرات آئیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح نبی علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمانے تے سیدہ عائشہ دے نال کسی بات دے نبی پاک کلام پہ کر دینے گفتگو فرما رہے تے سیدہ عائشہ دی گفتگو کر دیا آمینہ دے لال دی آواز نالو آواز بلند ہو جان دیئے نارو والیو ادھر ابو بکر صدیق آئے نے اللہ دے نبی میں نو اجازت دان دے دیو میں اندر ہونا چاہنا ابو بکر آ جائے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اندر تشریف لے ہم دینے جدو ویکھیا میری بیٹی نبی پاک دی بیوی عائشہ رضی اللہ تعالی عنہ دی آواز آمینہ دے لال نالوں بلند ہو رہی ہے ابو بکر صدیق نے تھپڑ انج کڑیا انج تھپڑ کس کے عائشہ نو مر لگے تے نبی پاک جلدی نال درمیان اندر آ گئے نبی پاک آکھے ابو بکر کچھ نہ کی میری بیوی ہے اے میری بیوی دیاں تے میریاں محبتاں نے ابو بکر کچھ نہ کی آمینہ دے لال علیہ السلام جدو سیدنا ابو بکر چلے گئے میرے پیغمبر نارو
والیو مسکرائی جاندے نے میرے آقا فرماندے نے عائشہ اج جے میں نہ ہوندا تیرے بابے کولو تینوں پھینٹی لگ جانی سی عائشہ اج تینوں تیرے باپ ابو بکر کولو مار پہ جانی سی نار والیو آمینہ دے لال ایتھے بھی مسکرا پے اے سونے آنا اللہ میں تیری عظمت تو قربان جاواں میرے پیغمبر نو کیسی عظمت عطا فرمائیاں نی کائنات والیا میرا پیغمبر مسکرا دے تو سنت بنا چھڑنا اللہ او دی طرح سی مسکرا پئیے آمینہ دے لال دی طرح مسکرائیے اللہ تو نیکی بنا چھڑنا ہے حضرات حسنین کریمین دے نانا جان اللہ نے کیسیاں شانہ دیتی ہیں حسنین کریمین دے نانا جان اللہ نے کتنے مقام مرتبے عطا کیتے حضرات پھر میں کیوں نہ کہہ دے ہیں حسن و حسین دے نانا دی نہیں مل دی مثالے سونے نبی پاک دے گھرانے دی نہیں مل دی مثالے علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس خزینے دی للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، غریب نواز، اولاداں دین والا، بگڑیاں بنان والا، حاجتاں پوریاں کرن والا، شفاواں دین والا، بغیر تھماں دے آسمان ٹکان والا، پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے۔ ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الرسل، ساقی کوثر، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ سامعین و سامعات، اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں مسکراہٹاں کہ کن کن مواقعاں تے کن کن جگہ تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسکرائے۔ حضرات، مسکرانا اور کہکا بن کے ہنسنا دے اندر بنیادی طور تے فرق ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام زیادہ تر مسکرایا کر دے۔ مسکران تو مراد کہ انسان ہچکی بن کے نہیں ہسدا، کہکا لگا کے نہیں ہسدا، بس تھوڑا جنہ سمائل دینا ان مسکرانا کہندے نے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زیادہ ہسیا نہ کرو، زیادہ ہسن نال دل مردہ ہوندے نے۔ زیادہ کہک کے لگا کے ہسیا نہ کرو، آوازاں بلند کر کے ہسیا نہ کرو، کیونکہ زیادہ ہسن دے نال بندے دا دل مردہ ہو جاندہ ہے۔ اللہ دے سامنے ڈردے رہا کرو، روندے رہا کرو، اللہ دے سامنے آنسو بہاندے رہا کرو۔ اللہ دی خشیت دی وجہ تو، رب دے ڈر دی وجہ تو اگر تیری آنکھ وچوں ایک آنسو ڈگ پیا، ایک قطرہ ڈگ پیا تے او بھی بے معنی نہیں، تیری زندگی بدل سکتا ہے۔ حضرات، تیری آخرت سمر سکتی ہے، تیری قبر دے حالات بدل سکتے نے۔ حضرات، تیری زندگی دے لیل و نہار بدل سکتے نے۔ اس واسطے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت، حضرات کتنے عظیم پیغمبر نے، کتنی شان اور مقام والے پیغمبر نے کہ اللہ پاک نے انہاں دا مسکرانا بھی ساڑھے واسطے سنت بنا چھڑیا ہے۔ حضرات، نبی پاک دی ایک ایک ادا، نبی پاک دا مسکرانا، نبی پاک دا دیکھنا، نبی پاک دا اٹھنا، نبی پاک دا چلنا، نبی پاک دا کھانا، نبی پاک دا پہننا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پینا، حضرات سفر کرنا، سوار ہونا، حضرات ایک ایک چیز ساڑھے واسطے سنت ہے۔ اے ویکو نا، ہاستے بندہ کسے بات تے پیندہ ہی ہے، مجلس اندر مسکرا پیندہ ہے، گھر فیملی اندر مسکرا پیندہ ہے، یاراں دوستاں اندر مسکرا پیندہ ہے، رشتہ داراں اندر بیٹھے ہیں مسکرا دیندہ ہے، ہاس پیندہ ہے۔ حضرات، لیکن انسان اگر کوشش کرے کہ میں ہسنا تے ہے یہ، لیکن کوشش کرے کہ جس طرح آمینہ دے لال مسکران
فرماندے رہے نے میں اوویں مسکراواں اللہ ادا مسکرانا بھی ثواب بنا چھڑے گا اتے مسکران دا بھی اینو ثواب ملے گا یعنی کہ نبی علیہ الصلوۃ والسلام دے مسکران دی طرح جیڑا مسکرائے گا نبی پاک دیاں اداواں نو اپنائے گا نبی علیہ الصلوۃ والسلام دی سنت نو پورا کرے گا انہوں مسکران دا بھی ثواب ملے گا تو حضرات آئیے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات نبی علیہ السلام آقا علیہ السلام گھر دے اندر ازواج مطہرات دے نال امہات المومنین دے نال آقا مسکرایا کر دے ہسیا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام بیویاں دیاں چھوٹیاں موٹیاں غلطیاں تے ڈانٹ ڈبٹ نہ کر دے بلکہ آقا علیہ السلام مسکرا کے گل نو ختم کر دیا کر دے حضرات آئیے ذرا غور کر دے جانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی فرمایا رب العالمین نے میرا پیغمبر جیڑا ہر لحاظ نال اللہ دے پیغام دا پابند اللہ دے حکم دے پابند نبی نے اللہ دے احکامات دے پابند نبی نے حضرات کیسا عظیم نبی جدا کلمہ میں تے تو پڑھے ہے میرے آقا مسکرا دین تے رب اینو شریعت بنا چھڑ دے میرا رب پیغمبر دے مسکران نو بھی سنت بنا چھڑ دا جے حضرات آئیے آمینہ دے لال علیہ السلام دیا مسکراٹاں دا ذکر کرائیں میرے آقا زیادہ تر مسکرا دیا کر دے حضرات بعض موقع ایسے نے جتھے میرے آقا اس قدر مسکرائے صحابہ کرام ارشاد فرماندے نے کائنات والے ہو نبی علیہ السلام دے مسکران دی وجہ تو اے پچھلیاں داڑاں جنہاں نو کہنے ہیں صحابی بیان کرتے نے ایسا نبی پاک دیاں داڑاں مبارک دیکھی ہیں بعض موقعاں تے ہر جگہ تے نہیں کہ نبی پاک کہہ کے لگا کے ہس دے پہنے ایویں آوازاں کٹ کے نبی علیہ السلام نہیں سنسیا کر دے بلکہ صحابہ کرام بیان فرماندے نے آمینہ دے لال علیہ السلام جس طرح بندہ سمائل کر دے اس طرح صرف مسکرایا کر دے حضرات آئیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا مسکراٹائیں میرے پاک پیغمبر علیہ السلام کتھے کتھے مسکرائے نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے جدو نبی پاک دے نال میرا نکاح ہویا میں نبی پاک دے کرے چلی گئی ہے ایک دن اس طرح بیٹھے ہیں شادی نو جے تھوڑے ہی دن گزرے نے بیٹھیاں نبی علیہ السلام کو میں سوال کر دیتا ہے میں کہ اللہ دے نبی جی ایک گل دا جواب دے دیو نا سونے دسو تے صحیح عائشہ اپنی بیوی نال کنیاں کو محبتاں فرمان دے ہو سونے کنا کو پیارے تھانو اپنی بیوی عائشہ دے نال میرے آقا فرمان دے نے عائشہ رسی دی مضبوط گرا دی طرح مینو تیرے نال محبت ہے جس طرح رسی دی گرا بڑی مضبوط ہوندی ہے اس طرح مینو تیرے نال محبتاں نے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بعد اندر اس بات مسکرایا کر دیا اور نبی علیہ السلام یہ بات یاد کروایا کر دیا فرمایا کر دیا سونیو میری محبت والی گنڈ دا کی حال ہے سیدہ فرمان دیا نے نبی
پاک میری گل سن کے مسکرا پیندے. نبی علیہ الصلوۃ والسلام مسکرا دیا کر دے تے اگوں فرمایا کر دے عائشہ تیری محبت والی گنڈ جی اونج دی اونجی مضبوط ہے, او دے اندر اجے تک کوئی کمی پیشی نہیں ہوئی. عائشہ او محبت والی گنڈ بڑی مضبوط ہے. تے سیدہ فرماندیاں نے میں تے نبی پاک کنی کنی دیر بیٹھ کے ایسے گرا والی گل نو لے کے مسکرایا کر دے. آمینہ دے لال مسکرایا کر دے. اوے لوگوں کس پیغمبر دیاں مسکراہٹاں دسنیاں چاہنا جڑا پیغمبر مسکرا پوے تے بہار آ جاندی ہے. جڑا پیغمبر مسکرا دے ہواواں نو جناب والا خوشنودی مل جاندی ہے. میرا پیغمبر مسکرا دے زمانہ کھل کھلا جائے. میرا پیغمبر مسکرا پوے دناں نو روشنیاں مل جائیں. میرے آقا مسکرا دین چناں نو چاننیاں مل جائیں. نارو والی اس پیغمبر دیاں مسکراہٹاں دی بات پیا کردا جے جس پیغمبر دے ایک ایک قدم تے ایک ایک ادا تے جبریل قرآن لے کے آندا ہے. حضرات یہ جو بات میں دسنی چاہنا وا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. دوسری روایت اے بھی سیدہ عائشہ تو مروی ہے. ایک دن نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر اندر تشریف فرمائے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرمانے. میرے آقا دے ہاتھ اندر چھڑی دا تھوڑا جنا ٹکڑا ہے یعنی کہ چھوٹی جنی لکڑی لیکن سخت اور وزنی ہے. آمینہ دے لال علیہ السلام نے اس لکڑی نو پکڑیا ہے. میرے آقا اپنی بیوی عائشہ دی طرفے سٹ دیتا ہے. اے لکڑی جا کے دے سیدہ عائشہ دے پاؤں تے لگیے. امی جان فرماندیاں نے مینوں دی درد محسوس ہوئی ہے. میں اس لکڑی لگن دی وجہ تو تکلیف محسوس کیتی ہے. کائنات والیو میرے پیغمبر بیوی دے نال اس طرح دے مذاق بھی کریا کر دے. میرے آقا اس طرح دیاں محبتاں بھی کریا کر دے. خدا دی قسم سیدہ عائشہ نے اگوں میرے پیغمبر نال منہ نہیں جے بنایا. سیدہ عائشہ ناراض نہیں جے ہوئی ہیں. سیدہ عائشہ نے نو لڑائی نہیں بنایا. سیدہ عائشہ نے گھر سر تے نہیں اٹھایا بلکہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ سیدہ عائشہ بڑیاں ذہین اور دناسن بچپن اندری بڑیاں ذہین نے. حضرات سیدہ عائشہ نے لکڑی اٹھائیے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مخاطب ہو کے فرماندیاں نے آندیاں اللہ دے نبی جی میں عائشہ ایک بات دا جواب لینا چاہنی ہے. سونیو ذرا دسو تے صحیح کسے کولوں بدلہ لینا کیسا ہے. سونیا کیا کسے کولوں بدلہ لیا جا سکتا ہے. واہ عائشہ میں تیری اداواں تو قربان جاواں. نیما عائشہ میرے کول کائنات دیاں دولتاں تیرے دوپٹے دی ایک ادا تو قربان کر چھڈاں. اوے لوگو آمینہ دے لال سیدہ عائشہ دی بات سمجھ جاندے نے کہ میں عائشہ دی طرف لکڑی سٹی پاؤں تے لگی تکلیف محسوس ہوئی ہے. ہن عائشہ میرے کولوں بدلے لین دیاں گلاں پہ کر دیے. آمینہ دے لال نے جدو عائشہ دیاں اے گلاں سنیاں آمینہ دے لال مسکرا پے. لوگو نبی علیہ الصلوۃ والسلام ہس پیندے نے. آمینہ دے لال مسکرا پیندے نے. اور لوگوں میرے پاک پیغمبر دا بچپن تے حلیمہ جڑیاں نے اے بھی آمینہ دے لال دی مسکراہٹ ویکھنیاں چاندیاں نے. اے بھی نبی پاک دی مسکراہٹ نو ویکھیا کردیاں کہ آمینہ دے لال مسکران تے مینوں سکون مل جاوے. حضرات پھر بڑی پیاری بات کرنی چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ نو کسی انج بیان کیتا ہے. آنکھیں حلیمہ جھولا میں جھولینی تو سو جا سونا لوری میں سنینی. آنکھیں حلیمہ
جھولا میں جھولنی تو سو جا سونا لوری میں سننی میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جا پیر سوہنا جا پیر سونا تے میں چال وینی تو سمجھا سونا جھولا میں جھولنی نہیں لوڑ دیوا بالن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو ایدے مکھ تو زلفاں ایدے مکھ تو زلفاں جد چاہٹیں دی تو سمجھا سونا جھولا میں جھولنی حضرات میرے موضوع دے متعلق شعر گھر وچ حلیمہ پھر دیے ہس دی گھر وچ حلیمہ پھر دیے ہس دی سکھیاں کو رحمانی پھر دیے دس دی سکھیاں کو لوگو پھر دیے دس دی انو میں حسینیاں مینو اے حسیندائے مینو اے حسیندائے انو میں حسینیاں تو سو جا سونا جھولا میں جھولنی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میں نبی پاک دیاں مسکراہٹاں پیا دسدا جے میرے پاک پیغمبر علیہ السلام کنا کنا جگہ تے مسکرائے نے میں تیسری روایت سنانی چاہندا جے اے دیاں وی راوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے سیدہ عائشہ دی چھوٹی جنی عمر تے سیدہ پاک کھلونیاں دے نال کھیڈیا کر دیاں ایک دن سیدہ نے اپنے کھلونے رکھے ہوئے نے اپنے کھلونیاں دے نال پیاں کھیل دیاں نے آمینہ دے لال نے ویکھیا نبی علیہ السلام ویندے نے کہ سیدہ پاک دیاں کھلونیاں اندر ایک گھوڑا ہے جدے پرنے پراں والا ایک گھوڑا موجود ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے عائشہ نی میری عائشہ عائشہ اے جڑا تیرا گھوڑا ہے اے دے پرنے گھوڑیاں دے تے پر نہیں ہویا کر دے نارو والیو پتا جے ماں جی عائشہ کتنیاں ذہین نے ماں جی بچپن اندر ہی بڑیاں ذہین نے آمینہ دے لال فرمان دے نے عائشہ اے تیرا جڑا گھوڑا ہے اے دے تے پرنے گھوڑیاں دے پر نہیں ہویا کر دے تے سیدہ پاک بڑیاں ذہین نے فرماندیاں نے سونیو جے میرے گھوڑے دے پرنے تے سلیمان پیغمبر دے گھوڑے دے وی تے پرسن سونیو او دے پرسن او دے ورگئی میری گھوڑے دے پرنے جدو عائشہ رضی اللہ تعالی عنہ دا نبی پاک نے جواب سنے تے ناروال دے باسیو آمینہ دے لال مسکرا پیندے نے میرے پاک پیغمبر ہس پیندے نے میرے آقا فرماندے نے عائشہ واہ عائشہ حضرات میرے پاک پیغمبر نو محبتیں بڑیاں نے عائشہ نال میرے آقا نو پیاری بڑا عائشہ دے نال آمینہ دے لال فرمایا کر دے کائنات دے ربا اللہ میں اپنی بیویاں دے درمیان عدل کرنا انصاف کرنا ما ربا اللہ پر میں نو اس بات دے معاف کر دیں
عائشہ دی محبت میرے دل اندر سب تو زیادہ ہے۔ اللہ میں اپنی بیوی اندر عدل کرنے والا انصاف کرنے والا میں، پر سونے عائشہ دی محبت میرے دل اندر پر تیرے ولوں ہی زیادہ نے۔ حضرات آمینہ دے لال بڑیاں محبت اپنی بیوی عائشہ نال فرمایا کر دے۔ حضرات جو بات میں دسنی چاہنا، آمینہ دے لال علیہ السلام مسکرایا کر دے۔ نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے لوگوں زیادہ کہہ کے بن کے ہسیا نہ کرو، زیادہ بلند آوازاں کر کے نہ ہسیا کرو، اے دلانو مردہ کر دیندا جے۔ اللہ دے سامنے رویا کرو، اتھرو بہایا کرو، آنسو سٹیا کرو، کیونکہ تیری آنکھ وچوں ڈگے ہوئے اتھرو دا رب دے ہاں بڑا ہی وزن ہے۔ حضرات یہ چوتھی حدیث سیدہ عائشہ تو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونیا میں نبی پاک دیاں مسکراہٹاں پیا سنانا وا۔ ایک دن نبی علیہ السلام اپنے گھر اندر موجود نے، میرے آقا تشریف فرمانے تے میرے پاک پیغمبر دی کسی اور بیوی نے کھانا تیار فرمایا ہے۔ ایک برتن اندر ڈال کے تے آمینہ دے لال علیہ السلام نو تحفہ بھیجیا۔ آمینہ دے لال سیدہ عائشہ دے گھر اندر موجود نے تے سیدہ عائشہ ویندیاں نے، نبی پاک اج میرے گھر اندر نے کھانے دیاں واریاں بھی میں عائشہ دیاں نے، کون میرے ہوندیاں کوئی اور نبی پاک نو کھانے کھلائے؟ اے عائشہ نو برداشت نہیں۔ سیدہ عائشہ نے جدو ایک کھانے والا برتن چکیا، چھوٹی جائی عمر ہے نا، سیدہ عائشہ نے کھانے والا برتن پکڑے آئے، ہاں جی کدھروں کھانا آیا ہے، کدے واسطے آیا ہے؟ جی نبی پاک نو فلاں اپنی بیوی دا کھانا بڑا پسند ہے، نبی پاک دی اسے بیوی نے نبی علیہ السلام واسطے کھانا بھیجیا ہے۔ سیدہ عائشہ سونکنا ہی ہوندی ہے، پاویں نبی دیاں بیویاں کیوں نہ ہون۔ عائشہ رضی اللہ تعالی عنہ نے کھانے والا برتن پکڑیا تے زور نال زمین تے مار کے تے برتن توڑ دیتا۔ آمینہ دے لال علیہ السلام سارا منظر ویکھی جاندے نے۔ نبی پاک علیہ السلام نے جدو ویکھے عائشہ نے برتن توڑ دیتا ہے، آمینہ دے لال مسکرا پے۔ آقا فرماندے نے عائشہ واہ عائشہ، سیدہ عائشہ دی اس ادا تے نبی پاک مسکرا پے، آمینہ دے لال ہس پیندے نے۔ کائنات والے او نبی پاک دے مسکراہٹ نو اپنا شعار بناؤ، اے دے اندر بڑیاں ہی بڑے فائدے جے۔ اوے لوگو یار ہسنا کتے پائی جاندہ ہے، مسکران دے تے اسی اکثر رہنے ہیں، کسے نو مسکرا کے ملنا بھی تے صدقہ ہے، کسے مسلمان مومن ویر نو او دے آن تے اچھے طریقے نال مسکرا کے ملنا بھی نیکی ہے۔ آمینہ دے لال علیہ السلام دی طرح مسکرایا کرو۔ حضرات زیادہ کہہ کے بن کے نہ ہسیا کرو، زیادہ آوازاں بلند کر کے نہ ہسیا کرو، کیونکہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے یہ دلانو مردہ کر دین والی چیز ہے۔ حضرات آئیے میں پنجویں حدیث نبی پاک دی سنانی چاہنا ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اے لوگوں میرے پاک پیغمبر دی ایک صحابی ہے، اے دا چھوٹا جنہ بچہ ہے، اے بچہ وفات پا جاندہ ہے۔ نبی علیہ السلام نو اطلاعاں ملیاں سونیوں تواڈی فلاں صحابی دا بیٹا وفات پا گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے نے۔ حضرات غم دے نالے عورت نہ ڈھالے، اے صحابیہ غم اس قدرے دے سر تے سوار ہو چکا ہے، انہوں پتہ ہی نہیں میں اپنی زبان اندروں لفظ کی ادا کرنے نے۔ حضرات جدو دے بیٹے نو غسل دیتا جا رہے ہیں، اے اپنی زبان وچوں بے ساختہ لفاظ کٹ دیئے تے بول کے ہم دیئے، اے نبی دے صحابیو میرے پتر نو ٹھنڈے پانی نال نان وائیو، کتے میرا پتر ماری نہ جاوے، کتے میرا پتر فوت نہ ہو جاوے۔
غم دی وجہ تو انہیں الفاظ کہہ چھڑے آمینہ دے لال علیہ السلام نے اطلاعاں ملیاں سونے عورت انج پیم دیے نبی پاک علیہ السلام فرماندے نے صحابیو ایدہ غم میں دے اتے غالب آگیا ہے لیکن انہیں ویکھو گل کھمیں دکھی دی آمینہ دے لال مسکرا پہ آقا فرماندے نے یار جڑا پہلو ہی اپنے رب کل پہنچ چکے ہیں پانی ٹھنڈا ہوئے یا تتانو کی فائدہ ہے حضرات آمینہ دے لالے تھے بھی تھوڑا جنہ مسکرا پہ واہ میری صحابی ہے تے کہ میں دیاں گلہ کی دیاں نہیں ہے حضرات آئیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح نبی علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمانے تے سیدہ عائشہ دے نال کسے بات دے نبی پاک کلام پہ کر دینے گفتگو فرما رہے تے سیدہ عائشہ دی گفتگو کر دیا آمینہ دے لال دی آواز نالو آواز بلند ہو جان دیئے نارو والیو ادھر ابو بکر صدیق آئے نے اللہ دے نبی میں نو اجازتاں دے دیو میں اندر ہونا چاہنا ابو بکر آ جائے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اندر تشریف لے ہم دینے جدو ویکھیا میری بیٹی نبی پاک دی بیوی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی آواز آمینہ دے لال نالوں بلند ہو رہی ہے ابو بکر صدیق نے تھپڑ انج کڑیا انج تھپڑ کس کے عائشہ نو مار لگے تے نبی پاک جلدی نال درمیان اندر آ گئے نبی پاک آکھے ابو بکر کچھ نہ کی میری بیوی ہے اے میری بیوی دیاں تے میریاں محبتاں نے ابو بکر کچھ نہ کی آمینہ دے لال علیہ السلام جدو سیدنا ابو بکر چلے گئے میرے پیغمبر نارو والیو مسکرائی جان دینے میرے آقا فرمان دینے عائشہ آج جے میں نہ ہندا تیرے بابے کلو تینو پھینٹی لگ جانی سی عائشہ آج تینو تیرے باپ ابو بکر کلو مار پہ جانی سی نارو والیو آمینہ دے لالے تھے بھی مسکرا پہ سونے آنا اللہ میں تیری عظمت تو قربان جاواں میرے پیغمبر نو کیسی عظمت عطا فرمائیانی کائنات والے میرا پیغمبر مسکرا دے تو سنت بنا چھڑنے اللہ او دی طرح سی مسکرا پئیے آمینہ دے لال دی طرح مسکرائیے اللہ تو نیکی بنا چھڑنا ہے حضرات حسنین کریمین دے نانا جان اللہ نے کیسی شانہ دیتی ہیں حسنین کریمین دے نانا جان اللہ نے کتنے مقام مرتبے عطا کیتے حضرات پھر میں کیوں نہ کہہ دیں حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے سونے نبی پاک دے گھرانے دی نہیں ملدی مثالے علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس خزینے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے رب نے نبی دا شان ودایا اللہ نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا فلکاں تے اپنے کول
کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے دشمن سی ایک بڑھڑی مائی اس دی بھی گٹھڑی سونے نے اٹھائی اس دی بھی گٹھڑی نبی نے اٹھائی دشمن دا بوجھ اٹھانے دی دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثالے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نارو علیو میں چھڑی حدیث سنانی چاہنا آمینہ دلال علیہ السلام مسکرایا کر دے میں آمینہ دلال دیا مسکراتا پیا دس دا جے حضرات میرے آقا علیہ السلام تشریف فرمانے ایک بی بی چل دی آ گئی آمینہ دلال علیہ السلام نو فرمان دیے کائنات دیا سردارا میں مسافر میرے کل سمان زادے را موجود ہے میں نو سواری دی لوڑے ایک اونٹ دے دیو اللہ دے نبی میں نو اونٹ چاہی دے اونٹ دے دیو کائنات والے ہو میرے آقا کدے کدے مذاق بھی فرمایا کر دے کٹے اندہ مذاق نے حضرات آمینہ دے لال فرمان دے نے بی بی میں تے نو اونٹ دا بچہ دے آنگا بی بی آندی ہے سونے ہو کہ میں دیاں گلہ پہ کر دے ہو اللہ دے نبی میں اونٹ دا بچہ کی کرنا ہے میرے کل کافی سارا سامان ہے میں آپ بھی سوار ہونا ہے سامان بھی رکھنا ہے اللہ دے نبی میں نو اونٹ چاہی دے اونٹ دے ہو آمینہ دے لال پھر فرمان دے نے بی بی میں اونٹ دا بچہ دے مانگا تین اونٹ دا بچہ ہی ملے گا نارو والی ہو گل سمجھن والی جے حضرات بی بی پھر پریشان ہو کے آندی ہے سونے ہو میں نو اونٹ چاہی دے اونٹ دا بچہ میں نہیں لینا حضرات نو آمینہ دے لال مسکرا پیندے نے میرے آقا ہس پیندے نے آقا فرما دے نے نی بی بی جڑا اونٹ میں تینو دینے اوی تے کسے اونٹ دا بچہ ہے بی بی اوی تے کسے اونٹ دا بچہ ہے حضرات آمینہ دے لال اس طرح بی بی نو کہہ کے مسکرا پیندے نے سونیا میرے پاک پیغمبر علیہ السلام پکیزہ مذاق کرنے والے نے آمینہ دے لال مسکرا پیندے نے حضرات آئیے میں ساتویں حدیث سنانی چاہنا ہوا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مشکات المصابی اندر حدیث موجود ہے حضرات ایک صحابی آمینہ دے لال دے کولم دائے نارو علیو گل بڑی کمال توجہ کرے آجے آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے ایک صحابی آیا آکے اندھے سونیوں میں روزے دی حالت اندر بیوی دے کول چلا گیا میں غرق ہو گیا میں برباد ہو گیا آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے سونیا سدھی گل لے تین چیزانی یا 60 روزے رکھ لے یا 60 مسکینہ نو کھانا کھلا دے یا ایک گردن آزاد کر دے آندہ سونیوں گردنہ کتوں آزاد کرا غلام کتوں آزاد کرا خود غریباں پڑھائی ماڑا آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے اچھا تیرے کل غلام کوئی نہیں گردن کوئی نہیں جا 60 روزے جا کے رکھ لے سونیا ایک نہیں رکھ سکیا ایک رکھ کے چن چاڑے 60 کتوں رکھ لوا آمینہ دے لال فرمان دے نے اچھا کوئی گل نہیں اے بھی نہیں کر سکتا 60 مسکینہ نو کھانا کھلا دے آندہ سونیو بڑے ہی غریباں کوئی شہ نہیں حضرات تھوڑی دیر گزری ہے ایک ٹوکرا کھجوراں دایا میرے پاک پیغمبر فرمان دے نے او جا اے ٹوکرا ہی لے جا اینا 2 پہاڑاں دے درمیان جڑا کوئی غریب ہے انہوں دے دے تیرا صدقہ ہو جائے گا نارو والی توجہ کرے آجے اے جڑا سیابی
بول کے آندا سونیو اے جڑے دو پہاڑ نے انہاں دے درمیان میرے نالوں وڈا غریب ہی کوئی نہیں. حضرات جدو نبی پاک دیاں گلاں سنیاں آمینہ دے لال مسکرا پیندے نے. نبی پاک دیاں اے پچھلیاں داڑاں نظر آئیاں نے. حضرات میرے آقا فرماندے نے سب کچھ کر آئے ہیں تے اپنی جا کھجوراں کرے لے جا آپ کھا اپنی بچیاں نو کھلا دے تیری طرف صدقہ ہو جائے گا. حضرات آمینہ دے لالے دی بات سن کے مسکرا پے. حضرات نبی پاک دیاں مسکراہٹاں پیا دسنا. آئیے میں 8ویں حدیث بیان کرنی چاہنا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے. آمینہ دے لال فرماندے نے یار گل سنی تیرا. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے یار مینوں ایک گل دا جواب دے دینا. مینوں دس تیرے ماموں دی جڑی بہن ہے او تیری کی لگی. حضرات صحابیاں کھلو کے سوچی جا رہے نے. حضرات آمینہ دے لال مسکرا پیندے نے. میرے آقا فرماندے نے او صحابی اپنی امی دا پتہ کوئی نہیں ہوں اپنی امی نو ہی بھول گئے یار چنگا بندہ ہے. میرے آقا اس طرح دے پکیزہ مذاق بھی کریا کر دے. حضرات آمینہ دے لال فرماندے نے یار دس تیرے ماموں دی بہن او دا تیرے نال کی رشتہ بنے گا. حضرات اے سوچی پہ گیا. آمینہ دے لال مسکرا پے. میرے آقا ہس کے فرماندے نے یار اپنی امی نو بھول گیا ہے اپنی امی بھی تینوں یاد نہیں رہی ہے. حضرات میں نامی حدیث بیان کرنی چاہنا. میرے پاک پیغمبر علیہ السلام دی مسکراہٹاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جامعہ ترمذی اندر روایت ہے. میرے پاک پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اللہ دی کچہری لگی ہوئے گی. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ہر بندے دا اتھے حساب و کتاب ہوئے گا. اللہ دے سامنے ایک بندہ آئے گا آکھے گا اللہ ایتھے جتنے لوگ نے سارے میری جان دے دشمن نے. اللہ کسے بھی صحیح میری گوائیاں نہیں دینیاں. اللہ پاک فرمان گے دس پھر کدے کو لئیے کبے گا اللہ میرے جسم تو علاوہ باقی سارے میرے دشمن نے. حضرات اللہ ذوالجلال فرمان گے اچھا یار فرشتے بھی تیرے دشمن انسان بھی سارے تیرے دشمن نے. تو آنا تیرا جسم بھی تیرا یار ہے آجا ذرا میدان اندر آنا. حضرات آمینہ دے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو اپنے شاگرداں نو یہ بات پہ سنان دینے نبی پاک دی حدیثاں پہ سنان دینے. حضرات آمینہ دے لال علیہ السلام دی حدیث عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اللہ ذوالجلال دی زبان نو بند کر دیں گے. ایدیاں عظامہ نو حکم ملے گا زبانہ مل جان گی. ہاں بھئی ہتھو بول کے دسو نے توڑے نال کی گناہ کیتا ہے. ہاں بھئی پیروں بول کے دسو کی کرتا رہے ہیں. حضرات دے عذاب بول بول کے دیا غلطیاں تے گناہ دسی جان گے اللہ دے سامنے اقرار کری جان گے. حضرات جدوں دی زبان نو کھولیا جائے گا اے اپنے جسم اتے ہی برس پوے گا. آکھے گا میں تواڈے واسطے تواڈی وجہ تو اللہ دے نال اٹ کھڑکا لایا ہے. میں رب دے نال جھگڑا پا کے بیٹھا سا میں کسی دی گواہی نہیں لینی. اے تواڈی حفاظت دی وجہ تو میں نہ کچھ پیا کرنا تسیوں ہی میرے مخالف نکل آئے ہو. حضرات جدو اینی گل کرے گا تے آمینہ دے لال علیہ السلام مسکرا پے. جدو عبداللہ بن عباس نے گل سنائی عبداللہ بن عباس مسکرا پیندے نے. حضرات عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اوے میرے شاگردو میرے کولو پوچھو گے نہیں میں کیوں مسکرایا. فرماندے نے جی دسو کیوں مسکرائے ہو. فرمایا جدو آمینہ دے لال نے بات سنائی سی نبی پاک بھی مسکرا پے سن تے اساں نبی پاک کو فرمایا سی سونے ہو تسی کیوں مسکرائے ہو. نبی پاک نے فرمایا سی اس بندے دی گل
گل سن کے تے رب ذل جلال بھی مسکرائے نے، میں محمد تا مسکرا پیا واں۔ حضرات میں آمینہ دے لال دیاں مسکراہٹاں پیا دسدا جے۔ آئیے میں 10ویں حدیث سنانی چاہنا وا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کل قیامت دا دن ہوئے گا۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا آخری بندہ جنہوں جہنم اندروں کڈیا جائے گا، حضرات بڑی چیخو پکار کرے گا، بڑا روئے گا، آوازاں دوے گا، اللہ انہوں جہنم دے کنارے تے کھڑیاں کر دیں گے۔ پچھلی طرف کیا کہ اللہ تیرا شکر ہے دے وچوں منوں کڈیا ہے۔ اللہ ذوالجلال فرمان گے ہاں دس کی چاہنا ہے۔ اس طرح سامنے نظر مارے گا، ایک بڑی اچھی چھاؤں والا چشمہ دے تھلے بیندہ درخت نظر آئے گا۔ آکھے گا اللہ میری منت ہے، میں منت سماجت کرنا ربا، اے جڑا سامنا درخت ہے اللہ منوے دے تھلے پہنچا دے۔ اللہ فرمان کے وعدہ کر لے اس تو کہ کچھ نہیں منگنا، اللہ میں وعدہ کرنا اس تو کہ کچھ نہیں منگاں گا۔ اللہ فرمان کے جا چلا جا۔ حضرات اس درخت تھلے پہنچے گا، اگے نظرہ پہن گیا، اگے اس تو بھی زیادہ خوبصورت درخت دے دے تھلے بھی چشمے پہ بیندے نے۔ آکھے گا ربا اللہ میں تیرے نال وعدے ضرور کیتے سن، پر کائنات والے اللہ میری آخری گل من لے، منو اس درخت تھلے پہنچا دے۔ اللہ فرمان کے پہلوں بھی وعدہ خلافی کیتیا، ہن پکیاں رہنا ہی اس تو اگے دی گل نہیں کرنی ہے، اللہ نہیں کراں گا منو اتھے بچا دے۔ حضرات جدو اس درخت لے پہنچے گا، تیسرا درخت انہوں جنت دے دروازے دے باہر نظر آئے گا، جدو او دے وال ویکھے گا تے پھر بول پوے گا اللہ میں اگے دو وری تیرے نال وعدہ خلافیاں کیتیاں نے، کائنات والے آخری وری میں بات کرن لگا ہاں، اللہ میں نو اس جنت دے دروازے دے اگے درخت لے پہنچا دے۔ اللہ فرمان کے ویکھ لویں اگے دو دفعہ تو گل کر کے مکریاں ہن پکیاں رہنا ہی، کبے گلا میں پکاواں۔ رات جدو انہوں جناب والا اتھے پہنچایا جائے گا، یہ آکھے گا اللہ اسے پہنچے گا تے جنتیاں دیاں اندروں آوازاں ہون گیاں، جنتیاں دیاں مٹھیاں مٹھیاں آوازاں سنائی دین گیاں۔ آکھے گا کائنات دیا مالکا اللہ میں تیرے کولو آخری چیز منگنی چاہنا وا، اللہ میں نے اس جنت اندر ہی واڑ دے۔ آمینہ دے لال فرمان دے نے جدو اے بندہ انہی گل آکھے گا تے اللہ مسکرا پہن گے۔ صحابی رسول فرمان دے نے آمینہ دے لال بھی مسکرا پہ، نبی علیہ السلام ہس پہندے نے۔ وہ نوجوانوں بزرگوں اللہ دا واسطہ گل سنیا جے، نبی پاک دیاں مسکراہٹاں یاد رکھو، میرے پاک پیغمبر اگر مذاق بھی فرمان دے تے بڑا ہی کمال ہے، میرے آقا بڑے پیارے مذاق فرمایا کر دے۔ حضرات اور آمینہ دے لال دی مسکراہٹ دی طرح ہسو گے، اے بھی تواڈے واسطے نیکی دا سبب بن جائے گی۔ اور حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دیا مسکراہٹاں نو اللہ پاک نے سنت بنا چھڑیا ہے، میں کیوں نہ جاندہ جاندہ محبت اظہار کر دیا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، اللہ تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، ذکر کی کراؤ تے حسن و جمال دا، جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا، جگ سارا او دا تابیدار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا، اللہ تیرا نبی نال پیار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا۔ آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نارو علیو آخری دو باتوں سنیا نے میرے پاک پیغمبر دے کول ایک عورت آئی ہے وڈیری جی اماں اے دا رشتہ نبی پاک دے نال پھپھی والا ہے میرے پاک پیغمبر دی پھپھی لگ دی ہے آ کے آندی اللہ دے نبی دعاواں کر دیو اللہ مینوں بخش دے وے تے جنت عطا کر دے وے نا نارو علیو مذاق بھی کیسا عظیم گل سنیا نے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے نی بی بی نی میری پھپھی وڈیریاں تے اللہ دی جنت اندر داخل نہیں ہون گیاں وڈیریاں نو تے رب نے جنت اندر نکلنا حضرات جدو آمینہ دے لال اینی گل فرمان گے اے پھپھی رون لگ پئی میرے پاک پیغمبر دی اے پھپھی نے رونا شروع کر دیتا ہے آندی اللہ دے نبی والا میرا بھی دل کردہ میں وڈیری ہوں میں سونے ہسی جان بوجھ کے وڈیرے ہوئے ہیں ساڑھا دے اندر والا کی قصور ہے اللہ دے نبی وڈیریاں کیوں جنت اندر نہیں جان گیا حضرات آمینہ دے لال مسکرا پیندے نے میرے آقا ہس کے فرمان دے نے میرے آقا فرمان دے نے نی پھپھی جدو رب دیا جنت اندر جائیں گی تے تر پوریاں جوانیاں مان کے جائیں گی اللہ تیرا بڑھاپا ختم کر دے وے گا کائنات دا رب تیرے بڑھاپے ختم کر کے جوانی عطا کر کے تینوں جنت عطا کرے گا حضرات آخری بات غزوہ خندق کے میرے پاک پیغمبر دے صحابی تیر پہ چلان دینے حضرت سعد رضی اللہ تعالیٰ نو دشمنانو تیر مار مار کے ڈیگی جان دینے ایک کافر بڑا ہی شاطر ہے حضرات نے اپنی ڈال انج پھڑی ہے کدی اس طرح اپنے چہرے اگے ڈھال ادھر کر لیندہ بڑا ہوشیار چادر پنیاں پیا کرتا ہے حضرات ہوشیاریاں کر کے مسلمانوں نو وصیت پیا دیندا ہے حضرت سعد دیاں نظراں پیاں اچھا تو بڑا چادر تے ہوشیار ہے آمینہ دے لال دیاں بھی نظراں پہ گئیاں حضرات اوہی سعد جنوں احد اندر نبی پاک نے فرمایا سی فدا کا ابی و امی یا سعد اوے سعد جتنے بھی صحابی آئے نے سارے آ کے میرے تے آکھیا فدا کا ابی و امی یا رسول اللہ اوے سعد میں تینوں آنا فدا کا ابی و امی یا سعد تیر چلا دشمنوں اڑائی جا حضرات جڑا بڑا چاتر دشمن ہے حضرت سعد نے تیر دا نشانہ بنے موقع مل دیا تیر دے متھے اندر مارے زمین تے ڈگا دیاں لتاں چکیاں گئیاں حضرات جدو دیاں لتاں چکیاں گئیاں آمینہ دے لال نے ویکھیا تے میرے پاک پیغمبر علیہ السلام مسکرا پہ آقا فرماندے نے واہ سعد دشمنوں کیا نشانہ لایا ہی صحابی فرماندے نے نبی پاک کے نہ خوش ہوئے آمینہ دے لال اس قدر مسکرائے نے نبی پاک دیاں پچھلیاں داڑا مبارک نظر آئیاں نے رات در غزوائے احد دا میدان سجے آئے آمینہ دے لال دے صحابہ نو پہلوں فتح نصیب ہوئی ہے اچانک عملے دی وجہ تو پیر اکھڑ جاندے نے ادھر اماں ہمارا اے دشمناں دے جنابے والا صحابہ جڑے زخمی نے نہ دی مرم پٹی پیاں کر دیاں نے حضرات مرم پٹی کر دیاں ماں جی ہمارا نے جدو ویکھیا آمینہ دے لال کلے رہ گئے ایک دو صحابی دفاع اندر نے صحابہ کرام دے پیر اکڑ دے نظر آئے ماں جی امی ہمارا نے اپنے جسم نو اس طرح لک تے پٹکا بنیا تلوار ہاتھ اندر پڑی تے نبی پاک دے دوالے آ جاندیاں نے حضرات جنہاں نو خاتون احد دا میدان خاتون احد دا لقب آمینہ دے لال علیہ السلام نے دیتا ہے آقا فرماندے نے صحابیو صحابہ میں جدر بھی ویندہ سا مینوں میں ہمارا نظر ہوندی سی مینوں ہمارا ہی لڑدی نظر آ رہی ہے حضرات ہمارا دا ایک بیٹا عبداللہ پہ لڑدا ہے ایک کافر آیا ہے وار کیتا عبداللہ دا بازو زخمی ہوندا ہے میرے آقا فرماندے نے ہمارا عبداللہ نو پکڑنا ہمارا ایسیاں ماما اللہ دی قسم صدیاں بعد بھی پیدا نہیں ہویا کر دیاں ماں جی ہمارا اپنے بیٹے عبداللہ نو آندیاں نے وے بیٹے عبداللہ وے میرے پترا جنی دیر تک تیرے جسم
سمندر جانے آمینہ دے لال دی خاطر لڑ دیا رہنا ہی ہے. حضرات دے دشمن پھر ہمدا ہے آ کے پھر وار کر لگا. ماں جی ہمارا نو نبی پاک فرماندے نے ہمارا دشمن او یا جن نے عبداللہ نو زخمی کیتا ہے. حضرات نے بڑا زوردار وار کیتا. ماں جی ہمارا بڑی مضبوطی نال اپنی ڈھال تے وار ڈک کے زور دی تلوار ماری ہے. ایک گھوڑے تو ڈگا اے دا تہ بند کھل گیا. حضرات جدو اے تہ بند کھلیا ماں جی نے جلدی نال چہرہ پھیریا تے آمینہ دلال مسکرا پہ. آمینہ دلال علیہ السلام فرماندے نے نہیں ہمارا تیرا اے بہادری اور جرت والا کام وے کے زمین تے میں محمد دی نہیں مسکرایا اسمانہ والا رب اسمانہ تے مسکرا پہ. ہمارا میں زمین تے مسکرایا نہیں بلکہ تیرا ایک کارنامہ ویکھ کے آسمانہ والا رب بھی مسکرایا ہے. حضرات نبی علیہ السلام دی مسکراہٹاں سن کہ کن کن موقعوں تے آمینہ دلال مسکرائے. حضرات نبی علیہ السلام نے فرمایا زیادہ کہہ کے بن کے نہ ہسیا کرو, آوازاں بلند کر کے زیادہ نہ ہسیا کرو. زیادہ ہسنا دلانو مردہ کر دیندا جے. اگر تانوں ہسنا پوے تے جس طرح انسان سمائل نہیں کردا اس طرح تھوڑا جنہ مسکرا دیا کرو. اور انشاءاللہ الرحمن مینوں اپنے رب دی رحمت تے یقین ہے کہ تسی اس طرح ہسو کہ ذہن اندر رکھ کے کہ آمینہ دے لال اس طرح مسکران دے رہے نے تیرا اے مسکرانا بھی تیرے واسطے نیکی بن جائے گا. اللہ کو دعا ہے اللہ ذوالجلال سنو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحان ربك رب العزة عما